اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولكن أكثر الناس لا يعلمون۔ قابل صد احترام علماء کرام، معزز سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد ان گنت لا تعداد بشمار درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الکونین والثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ آج دی اے عظیم الشان ختم نبوت کانفرنس دے اندر میرے ذمے ختم نبوت دا ہی عنوان احباب نے لگائے۔ میں تساں احباب دی خدمت دے اندر اس عنوان دے تحت اللہ ذوالجلال والاکرام دے قرآن وچوں
اور آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین وچوں یہ بات تواڈے سامنے رکھنا چاہنا کہ عقیدہ ختم نبوت کتنا اہم ہے اور کتنا ضروری ہے، اور عقیدہ ختم نبوت دا معنی کیا ہے، مفہوم کیا ہے۔ اللہ مینو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے کہ او دی توفیق تو بغیر ایک حرف بھی بیان کرنا ناممکن ہے، اور توانو سارےانو اللہ نے تھے لے آندہ ہے سنن واسطے۔ اللہ تواڈا سننا اور ساڈا سنانا اپنی بارگاہ قبول فرما لے۔ جس طرح اللہ دے اس گھر دے اندر اسی اکٹھے ہاں، اللہ اپنی جنت وچ بھی اسی طرح اکٹھے فرما لے۔ حضرات، عقیدہ ختم نبوت اتنا اہم اور اتنا ضروری ہے کہ جس طرح عقیدہ توحید تو بغیر کوئی انسان نجات نہیں پا سکتا، کوئی اپنے آپ نو مسلمان کہلوانے والا اس وقت تک مومن اور مسلمان نہیں بن سکتا جب تک وہ دا عقیدہ توحید اللہ اور اس دے رسول دے احکامات دے مطابق نہ ہوئے۔ بعین ہی اسی طرح جب تک ہر مسلمان کہلوان والے دا عقیدہ ختم نبوت بھی کتاب و سنت دے مطابق نہ ہوئے، او بندہ مومن تے مسلمان نہیں بن سکتا۔ مومن اور مسلمان بنن واسطے جتھے عقیدہ توحید ضروری ہے، اوتھے ہی عقیدہ ختم نبوت بھی اتنا ہی ضروری ہے۔ حضرات، عقیدہ ختم نبوت دا معنی اے ہے کہ اس بات دا عقیدہ بنایا جائے اور ایمان رکھیا جائے کہ اس کائنات دے اندر اللہ نے کم و بیش 1.25 لاکھ پیغمبر مبعوث فرمائے نے، لیکن انہاں سارے نبیاں اور رسولاں دے وچوں سب تو آخری نبی اور آخری رسول عبداللہ دا بیٹا آمینہ دا در یتیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے آخری نبی تے آخری رسول نے۔ آپ علیہ السلام تو بعد قیامت تک کوئی نبی اور کوئی رسول نہیں آنا۔ وحی دا سلسلہ میرے پیغمبر علیہ السلام دی وفات دے نال بند ہو چکے ہیں۔ اس تو بعد قیامت تک وحی دا نزول نہیں ہونا۔ قرآن اللہ دی آخری کتاب مکمل میرے پیغمبر علیہ السلام تے نازل ہو چکی ہے۔ اس تو بعد کوئی کتاب دنیا تے آسمان تو نہیں آنی۔ شریعت آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی کامل اور مکمل بیان ہو چکی ہے۔ اس تو بعد کوئی شریعت نہیں آنی۔ آپ علیہ السلام دی نبوت اور رسالت اس کائنات دے اندر آخری نبوت اور آخری رسالت ہے۔ آپ علیہ السلام دی شریعت محمدیہ اس کائنات دے اندر آخری شریعت ہے۔ آپ علیہ السلام تے اترن والی کتاب قرآن اس کائنات دی اندر رب دی طرفوں اترن والیاں کتاباں چوں آخری کتاب ہے، اور آمینہ دے لال علیہ السلام دی امت اس کائنات دیاں امتاں چوں آخری امت ہے۔ انہاں ساریاں باتاں تے ایمان رکھنا اے ہے عقیدہ ختم نبوت۔
اگر کوئی انسان میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تو بعد کسی دی نبوت دا تصور بھی رکھ دے کہ کوئی نبی بن سکتا ہے، کوئی رسول بن سکتا ہے، وہ بندہ مسلمان بولو ہو سکتا؟ گج کے بولو ذرا، ہو سکتا؟ کم از کم امت مسلمہ دا اس بات تے اتفاق ہے کہ میرے پیغمبر دی ختم نبوت دا تقاضا ہے وے کہ آپ تو بعد کسے اور دی نبوت دا تصور بھی کرنا جائز گج کے بولو نہیں۔ جیڑا بندہ یہ سمجھتا ہے، کئی لوگ گل کرتے ہیں نا، آندے نے ویکھو جی مرزا غلام احمد قادیانی انہوں منن والے بڑے بڑے آفیسر، بڑے بڑے پروفیسر، بڑے بڑے لیکچرار، بڑے بڑے جناب عہدیدار، بڑے بڑے وزراء، بڑے بڑے مشیر، بڑے بڑے جناب صدر اور گورنر اور پتہ نہیں کیڑے کیڑے انہوں ماندے نے ایڈے پڑھے لکھے لوگ، آخر کوئی گل ہے تے پڑھے لکھے لوگ انہوں ماندے نے نا، کیوں جی یہ گل کر دے نے کئی لوگ کے نہیں کر دے، جیڑے جاہل لوگ نے بد نصیب بدبخت آندے نے جی کوئی گل ہے تے نا زمانہ انہوں ماندے نا، ایمیں تے نہیں ماندہ۔ سن لو جیڑا بندہ اے کہیں دے کوئی گل ہے تے انہوں ماندے، او بھی اپنے ایمان دی فکر کرے، او بھی مسلمان نہیں جے۔ مسلمان ہوئے جیڑا اس بات دا اعلان کرے کہ میرے پیغمبر علیہ السلام تو بعد کسے دی نبوت دا تصور بھی نہیں ہو سکتا۔ اور پھر میں ایک اور بات کرنا، لوگ آندے نے او جی مرزا غلام احمد قادیانی او تے کانا سی، او تے پینگا سی، او تے گوڑ دی تھاں تے مٹی کھاندا سی، تے گوڑ نال استنجے کردا سی تے اوہی کھان لگ پیندا سی، او تے جناب انجدہ سی تے اونجدہ سی۔ میں کہنا تسی آکھو او یوسف جیسا حسن بھی لے کے آئے، او جناب بڑا با کمال بھی بن کے آئے، عقل دا بڑا دانا بھی ہوئے، سمجھدار بھی ہوئے، سیانہ بھی ہوئے، مالدار بھی ہوئے، حسب و نسب والا بھی ہوئے، اللہ شان و شوکت والا بھی ہوئے، تے آکے آکھے کہ میں نبیاں اسی انہوں انسان بھی منن واسطے تیار نہیں، نبی مننا تے دور دی گل ہے۔ اے نہیں بحث کہ او پینگا سی یا کانا سی، اسی کہنے ہیں ساڑھے ایمان دا تقاضا ہے بے کہ آمینہ دے لال علیہ السلام تو بعد کوئی کسے قسم دا نبی بولو آ سکدا، گاج کے بولو آ سکدا، جیڑا کہیں دے آ سکدے یا آئے وہ اپنے ایمان دی فکر کرے، اور مسلمان نہیں ہو مومن نہیں، وہ دا عقیدہ ختم نبوت درست نہیں۔ اور اللہ نے قرآن دی اندر ایک مقام تے نہیں کئی جگہ تے آپ علیہ السلام دے عقیدہ ختم نبوت نو بیان فرمایا ہے اور کئی انداز بیان کیتا ہے۔ آؤ ذرا قرآن دیاں چند آیتاں سماعت فرما لو، اللہ تو آڈا بیٹھنا سننا اپنی بارگاہ قبول فرما لے۔ سنو قرآن کی آند ہے، میں پہلے پارے تو آڈے سامنے اے بات نو رکھنا چاہنا، رب دا قرآن پہلا پارا سورہ البقرہ دا آغاز ہو رہے ہیں، تے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون۔ ایک قرآن دیاں ابتدائی پہلی سورۃ البقرہ دیاں پہلیاں آیتاں جے
اے دی اندر میرے رب نے جیڑا عقیدہ ختم نبوت بیان فرمایا نا، بڑی توجہ رکھنا انشاءاللہ بات سمجھ آئے گی۔ اللہ فرماندے نے متقی کون لوگ نے؟ فرمایا پہلا رب نے اپنی کتاب دا تعارف کروایا ہے، فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، اے جڑی کتاب تواڈے ہتھاں دے اندر موجود ہے، اے قرآن جڑا تواڈے کول موجود ہے، اے کتاب لا ریب کتاب ہے، کوئی شک و شبہ اے دے اندر نہیں جے۔ اللہ ایک کتاب کی بن کے آئی ہے، فرمایا ھدی للمتقین، اے متقیاں واسطے ہدایت دا ذریعہ ہے، اے ہدایت دین والی کتاب ہے۔ اللہ متقی کون لوگ نے جنہاں نو اے کتاب ہدایت دیندی ہے؟ فرمایا الذین یؤمنون بالغیب، متقی او لوگ نے جڑے غیب تے ایمان رکھ دے نے، جیڑیاں چیزاں اکھاں نال ویندے نہیں اللہ نے بیان کر دیتیاں نے یا رسول اللہ نے بیان فرما دیتیاں نے، اونا چیزاں تے ایمان رکھ دے نے۔ اللہ نو ویکھیا نہیں پر اللہ تے ایمان رکھ دے نے، فرشتیاں نو ویکھیا نہیں پر فرشتیاں تے ایمان رکھ دے نے۔ آسمان پہلا نظر آندا ہے، ایدو اتلے آسمان نہیں ویکھے پر اللہ تے او دے رسول نے بیان فرما دیتا ہے، ایمان رکھ دے نے۔ حضرات قبر دے معاملات نو اپنے کاناں نال سنیا نہیں، اکھاں نال ویکھیا نہیں پر اللہ اور اس دے رسول نے بیان فرما دیتا ہے، او دے تے ایمان رکھ دے نے۔ فرمایا الذین یؤمنون بالغیب، غیب تے ایمان رکھ دے نے۔ ویقیمون الصلاۃ، فرمایا متقی او لوگ نے جڑے نماز قائم کر دے نے۔ ومما رزقناہم ينفقون، اللہ دے دتے ہوئے مال وچوں رب دی راہ دے اندر خرچ کر دینے۔ تے اگلیاں جڑیاں گلاں رب نے بیان فرمائیاں نے نا، اے دی اندر اللہ نے عقیدہ ختم نبوت سمجھا دیتا ہے۔ فرمایا والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک، فرمایا متقی او لوگ نے جڑے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جیڑیاں چیزاں تواڈے تے اتاریاں گئیاں نے انہاں چیزاں تے ایمان رکھ دے نے۔ قرآن تواڈے تے اتاریا گیا ہے، قرآن تے ایمان رکھ دے نے۔ حدیث تواڈے تے اتاری گئی ہے، حدیث تے ایمان رکھ دے نے۔ سونیاں جیڑیاں تواڈے تے نازل ہون والیاں رب والوں چیزاں نے انہاں چیزاں تے ایمان رکھ دے نے۔ وما انزل من قبلک، تے جیڑیاں چیزاں تواڈے تو پہلا نازل ہو چکیاں نے۔ پہلا کی نازل ہویا؟ میرے پیغمبر علیہ السلام تو تورات اتاری اللہ نے موسیٰ علیہ السلام پر، زبور اتاری حضرت سلیمان داود علیہ السلام پر، انجیل اتاری حضرت عیسیٰ علیہ السلام پر۔ حضرات صحف ابراہیم رب نے نازل فرمائے، صحف موسیٰ نازل فرمائے۔ اللہ نے تقریباً 313 کتاباں آسمان تو کتاباں تے صحیفے نازل فرمائے۔ فرمایا سونیاں متقی او لوگ نے جڑے تواڈے اوپر اترن والے قرآن تے حدیث تے بھی ایمان رکھ دے نے۔ وما انزل من قبلک، تے جیڑیاں چیزاں تواڈے تو پہلا اتاریاں گئیاں نے انہاں چیزاں تے بھی ایمان رکھ دے نے۔ تے اگے میرا رب کی فرماندے نے؟ فرمایا وبالآخرۃ ہم یوقنون، تے اے دو بعد آخرت دے اوپر یقین رکھ دینے، مرن تے مرن تو بعد اٹھ کے رب دے سامنے پیش ہون پر یقین رکھ دینے۔ اے جڑیاں ساریاں صفتاں والے لوگ نے نا، فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون، اے لوگ اپنے رب والو ہدایت اوپر نے اور اے ہی لوگ کامیابی پان والے نے۔ حضرات میں جیڑی گل تانوں سمجھانا چاہنا، رب دے قرآن وچوں رب نے آکھیا تواڈے اوتے اترن والیاں چیزاں تے ایمان رکھ دے نے، تے تواڈے تو پہلیاں جیڑیاں اترن والیاں چیزاں نے انہاں تے ایمان رکھ دے نے۔ اللہ نے میرے نبی تے اترن والیاں چیزاں دی گل کیتی ہے، میرے نبی تو پہلاں جیڑیاں چیزاں اتریاں نے انہاں دی گل کیتی
ہے میرے نبی تو بعد کسے چیز دے اترن دی رب نے بات نہیں کی تھی بلکہ میرے نبی تو بعد رب نے آخرت دی بات کی تھی حضرات اے تو گل اے سمجھ آندی ہے کہ میرے پیغمبر علیہ السلام تو پہلے جو کچھ اترنا سی اتر چکی ہے جنہیں نبی بن کے آنا سی آ چکی ہے میرے نبی نے انہاں دیاں تصدیقاں کر دیتیاں نے جو پہلا کتاباں اترنیاں سن اتر چکیاں قرآن نے انہاں دیاں تصدیقاں کر دیتیاں نے میرے پیغمبر تو بعد نہ رب نے کسے چیز دے اتارن دا ذکر کیتا ہے نہ کسے کتاب دا ذکر کیتا ہے نہ کسے نبوت دا ذکر کیتا ہے نہ کسے رسالت دا ذکر کیتا ہے بلکہ میرے نبی تو بعد رب نے آخرت دا ذکر کیتا ہے اور دسے آئے ہوئے کہ میرے نبی تو بعد نہ کوئی کتاب ہونی ہے نہ کوئی شریعت ہونی ہے نہ کوئی نبوت ہونی ہے نہ کوئی رسالت ہونی ہے اور میرے نبی تو بعد ہونی ہے تے قیامت ہونی ہے کی ہونی ہے بولو گاج کے بولو کی ہونی ہے قیامت تو پہلا کوئی نبی بولو ہونا کوئی رسول ہونا کوئی کتاب ہونی کوئی صحیفہ نہیں آنا کوئی شریعت نہیں ہونی کیونکہ میرے پیغمبر علیہ السلام آخری نبی نے آخری رسول نے آپ دی کتاب آخری کتاب ہے آپ دی شریعت آخری شریعت ہے اس واسطے میرے پیغمبر تو پہلی آندہ تے رب نے ذکر فرما دیتا ہے پر بعد وچ میرے رب نے کسے کتاب دا کسے نبی دا کسے رسول دا ذکر نہیں فرمایا بلکہ کیا فرمایا وَبِالْآخِرَةِ هُمْ اور میرے نبی تو بعد آخرتی ہونی ہے اللہ نے اے ہوئی گل قرآن دے ایک اور مقام تے فرما دیتی ہے اے قرآن دا جناب 27واں پارہ سورہ قمر ہے اور پہلی آیت ہے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم اقتربت الساعۃ وانشق القمر فرمایا او دنیا جہان دیو لوگو میرے پیغمبر علیہ السلام دی زندگی دے اندر چند دو ٹکڑے ہو چکے ہیں کافرہ مطالبہ کیتا نا کہ اے محمد صلی اللہ علیہ وسلم اگر تسی سچے نبی ہو کوئی نبوت دی نشانی لے کے آؤ کوئی جناب ایسی نشانی وکھاؤ کہ پتہ لگے تسی نبی ہو تے میرے رب نے فرمایا سونیا انہاں ساریاں نو جمع فرما لو اسی تواڈی نبوت تے رسالت دیاں نشانیاں انہاں نو وکھا دینے ہاں اے سارے جمع نے تے میرے رب نے آسمان تے چن نو دو ٹکڑے کر کے وکھا دیتا ہے صحابہ فرماندے نے ادھا چن پہاڑ دے ایس پاسے وے ادھا چن پہاڑ دے ایس پاسے وے اے نہیں کو ماڑی جی دراڑ آئی ہونی ہے کسے نو کو شک پاویں پہ گیا ہوئے ادھا چن پہاڑ دے ایس پاسے وے ادھا چن پہاڑ دے ایس پاسے وے میرے پیغمبر علیہ السلام دی زندگی دے اندر چن دو ٹکڑے ہو چکے ہیں اور اللہ فرماندے نے اقتربت الساعۃ وانشق القمر اور چند دو ٹکڑے ہو چکے ہیں قیامت قریب ہے اللہ گل سمجھنی چاہنے ہیں قیامت قریب ہے چند دو ٹکڑے ہو چکے ہیں چند تے تیرے نبی دی زندگی چ دو ٹکڑے ہو چکے ہیں اللہ تو آنا قیامت قریب ہے اللہ چند دے دو ٹکڑے ہون دی تے قیامت دی گل ایک آیت جو کٹھی کیوں کی تھی فرمایا اس واسطے کہ چند دے دو ٹکڑے ہونا میرے نبی دی نبوت دی دلیل ہے میں دسنا ہے چاہنا ماں میرے نبی دی نبوت تو بعد اقتربت الساعۃ اور لوگوں قیامت ہی ہونی جے ایدو پہلا کوئی نبی تے رسول نہیں جے آنا اگر کوئی نبوت دا دعویٰ کرے گا او دجال تے ہو سکتا ہے او قذاب تے ہو سکتا ہے او جھوٹا تے ہو سکتا ہے او کافر تے ہو سکتا ہے او بے ایمان تے ہو سکتا ہے او فاجر تے ہو سکتا ہے او فاسق تے ہو سکتا ہے او ظالم تے ہو سکتا ہے او نبی نہیں ہو سکتا او رسول نہیں ہو سکتا کیونکہ میرے پیغمبر علیہ السلام نے خود فرما دیتا ہے آپ نے انج دو
ونگلاں کٹھیاں فرمائیاں. آپ فرماندے نے او لوگو انا والساعۃ کہاتین، میں تے قیامت انجی کٹھے جے، میرے تو بعد قیامت ہی ہونی جے، میرے تو بعد کوئی نبی نہیں جے آنا، میرے تو بعد کوئی رسول نہیں جے آنا. انا خاتم النبیین لا نبی بعدی، میں آخری نبی بن کے آیا جے، میرے تو بعد کوئی نبی نہیں جے آنا. سونیا تواڈے تو بعد کی آنا ہے؟ فرمایا میرے تو بعد قیامت ہی آنی ہے، ادو پہلا کوئی نبی نہیں، کوئی رسول نہیں. میں قیامت تک واسطے ساری کائنات لئی رسول تے نبی بن کے آ گیا ہوں. حضرات میں دسنا چاہنا قرآن وچ ایک جگہ تے نہیں، اے میں توانو ایک چیز سمجھان واسطے 2-3 مقام تو توانو قرآن دیاں ایتا سنا دیتیاں نے جیدے بچ میرے رب نے دسی ہے کہ میرے پیغمبر علیہ السلام آخری نبی جے، آخری رسول جے. حضرات میں تو ایک اور گل سناواں، میرے پیغمبر آخری نبی نے، آخری رسول نے، قرآن دی ایک قرآن دا پارا 30 جے، رب دا قرآن اتھے بھی اعلان کر دے آوازم دیئے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم رَّسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. اللہ نے عالم ارواح دی اندر سارے نبیاں دیاں روحاں نو جمع فرمایا تے رب فرماندے نے اے میرے نبیو، اے میرے نبیاں دیو روحو، میرے نال آج ایک وعدہ کر کے جاؤ. اللہ کی وعدہ کر کے جائیے؟ فرمایا لما آتیتکم من کتاب و حکمہ، میں توانو کتاب و حکمت دے کے دنیا دے اندر مبعوث کر دے ماں، میں توانو کتاباں دے کے تے نبوتاں دے کے دنیا دے اندر پیج دے ماں. ثم جاءکم رسول، جڑا سما آیا نا، سما علماء نے لکھے ہے اے سما تراخی دا معنی دین واسطے آیا ہے، سب تو پچھے دا معنی دین واسطے آیا ہے. ثم جاءکم رسول، پھر تو آڈے دنیا تے آ جان تو بعد ساریاں تو پچھوں ساریاں تو بعدوں ایک آن والا آ جائے، ایک میرا رسول آ جائے، ایک میرا نبی آ جائے. اللہ کی ہو جا نبی آ جائے. فرمایا مصدق لما معکم، اور تواڈیاں گلاں دی تصدیق کرن والا نبی ہوئے، تواڈیاں کتاباں دی تصدیق کرن والا نبی ہوئے، تواڈیاں رسالتاں دی تصدیق کرن والا نبی ہوئے، تواڈیاں نبوتاں دی تصدیق کرن والا نبی ہوئے. اللہ جدوں آ جائے گا آخری نبی، آخری رسول آ جائے گا، اللہ پھر اساں کی کرنا ہے؟ فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ، اے میرے نبیو جدو میرا وہ آخری نبی آ جائے گا، آخری رسول آ جائے گا، پھر تساں او دیتے ایمان لے آنا ہے. سب تو پہلا تساں او دیتے ایمان لے آنا ہے. ثم لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّ، او دیتے ایمان لے آ کے پھر تساں او دا مددگار بن جانا ہے. اللہ مددگار کیویں بننا ہے؟ فرمایا پھر تساں اپنے وال لوکاں نو دعوت نہیں دینی بلکہ لوکاں نو بلانا ہے، آمینہ دے لال محمد علیہ السلام وال بلانا ہے. اپنی کتاب دی دعوت نہیں دینی، لوکاں نو دعوت دینی ہے تے محمد علیہ السلام دی کتاب قرآن دی دعوت دینی ہے. پھر تساں اپنی شریعت تے لوکاں نو نہیں چلانا، تساں شریعت دی دعوت دینی ہے تے میرے آخری پیغمبر محمد دی شریعت دی دعوت دینی ہے. تساں آپ بھی او دیتے ایمان لے آنا ہے تے او دا پیغام اگے دنیا دے اندر عام کرن دے اندر او دا مددگار بن جانا ہے. چونکہ او آخری نبی ہوئے گا، آخری رسول ہوئے گا، تو ساں او دیتے ایمان بھی لے ہونے، او دا مددگار بھی بننے. اے میرے نبیوں دسو میرے نالے وعدہ کر دیو کہ نہیں کر دے؟ سارے نبی اندے نے قالو اقررنا قال فاشہدو وانا معکم من الشاہدین.
اللہ اسی تیرے نال وعدہ کرنے ہاں اگر ساڈی زندگی دے اندر تیرا آخری نبی آ گیا تیرا آخری رسول آ گیا اسی پھر اپنی نبوت وال لوکاں نوں نہیں بلاواں گے اپنی رسالتاں وال نہیں بلاواں گے اپنی شریعتاں وال نہیں بلاواں گے اپنی کتاب وال نہیں بلاواں گے بلکہ تیرے آخری نبی دے ایمان بھی لے آواں گے تے او دے اللہ سی مددگار بھی بن جاواں گے حضرات میں دسنا کی چاہنا میرے پیغمبر علیہ السلام وہ آخری نبی نے کہ جنہ واسطے اللہ نے اپنے سارے پہلے نبیاں کو وعدہ لیا ہے اور رب نے جنہ کو وعدہ لینا سی وہ سارے میرے نبی تو پہلا سن انہاں کو رب وعدہ لے چکے ہیں اگر اے مرزا کانامی نبی بننا ہوندا اے بھی پہلا ہوندا بعد وچ نہ ہوندا ثم جاکم دا تقاضا اے وے کہ آمینہ دا لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سب تو آخر تے ہون گے سب تو بعد وچ ہون گے اور آخری نبی بن کے ہون گے آپ تو بعد کوئی نبی تے کوئی رسول نہیں آئے گا اور ایتھو ایک اور بھی گل سمجھ آئی میرے پیغمبر دی نبوت بھی آخری ہے تے میرے نبی دی بولو شریعت بھی آخری ہے اور جویں نبوت آخری ہے آپ تو بعد کوئی نبی بن کے نہیں آ سکتا اے میں میرے نبی دی شریعت بھی آخری ہے آپ تو بعد کوئی نمی شریعت بھی بولو آ سکتی گھج کے بولو اچھی بولو اب دیکھو نا حضرت موسیٰ علیہ السلام دے حوالے نال روایت بڑی معروف ہے علماء کو سن دے رہندے ہو تسی میرے تے تواڈے پیغمبر علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف فرمان ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ آئے انہاں دے ہاتھ دے اندر تورات دا ایک ورق ہے پڑھ دے آ رہے ہیں اللہ دے پیغمبر علیہ السلام دے سامنے بیٹھ کے تورات دا ورق پڑھن لگ پیندے نے تے میرے پیغمبر علیہ السلام دے چہرے دی رنگت تبدیل ہونا شروع ہو جاندی ہے آپ دے چہرے دے اوپر غصہ ظاہر ہونا شروع ہو جاندہ ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے عمر تیری ماں تے نو گم پائے آپ میرے نبی دا چہرہ تے تک کڈا غصہ میرے نبی دے چہرے تے وے حضرت عمر نے جدوں اللہ دے نبی دا چہرہ ویکھیا تے ڈر گئے فوراً گوڑیاں پار ہو کے فرماندے نے رضیت باللہ ربن و بالاسلام دینن و بمحمد النبیہ سونیا میں اللہ دے رب ہون تے راضیاں میں اسلام دے دین ہون تے راضیاں میں تواڈے نبی تے رسول ہون تے راضیاں اللہ دے نبی میں تے صرف ایویں لنگ دیاں مینوں تورات دا ایک ورق مل گیا تے میں انہوں پڑھنا شروع کر دیتا ہے اللہ دے نبی میرا ایمان تواڈے اوپر مکمل ہے میرا ایمان کتاب اللہ قرآن دے اوپر مکمل ہے میرا ایمان اللہ دی ذات اوپر مکمل ہے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عمر سن لے اے تے تورات دا ایک ورق ہے اگر صاحب تورات حضرت موسیٰ علیہ السلام بھی آ جان تسی مینوں چھڑ کے موسیٰ علیہ السلام دی شریعت پیچھے لگ جاؤ موسیٰ علیہ السلام دے پیچھے ٹر پو لَزَلَلْتُمْ اے عمر تسی گمراہ ہو جاؤ گے سیدھے رستے تو بھٹک جاؤ گے ہدایت دے رستے تو ہٹ جاؤ گے میرے پیغمبر علیہ السلام نے دسیا او لوگوں سنو رب دا بنایا ہویا نبی حضرت موسیٰ بھی آ جائے میرے ہندیاں اگر تسی مینوں چھڑ کے موسیٰ علیہ السلام دے پیچھے لگو گے گمراہ ہو جاؤ گے حضرات میں پوچھنا چاہنا یہ رب دے بنائے نبی دے پیچھے میرے پیغمبر نو چھڑ کے لگے آ جائے میرے نبی دے آن تو بعد بندہ گمراہ ہو جاندہ ہے تے جے میرے نبی دے آن تو بعد کسے انگریز دے بنائے دے پیچھے بندہ لگے یا کسے ہور دا پیروکار بن جائے پھر کہ میں ہدایت یافتہ رہ سکتے رب دا بنایا نبی موسیٰ علیہ السلام رب دے بنائے نبی نے نا عیسیٰ علیہ السلام کدے بنائے نبی نے رب دے بنائے نبی نے نا صحیح البخاری میں روایات موجود نے حضرت عیسیٰ علیہ السلام قرب قیامت نازل ہون گے اللہ نے انہوں آسمانہ تے اٹھایا زندہ اٹھایا ہے
اللہ قیامت دے قریب حضرت عیسیٰ علیہ السلام نو نازل فرمان گے. حضرت عیسیٰ شام دے اندر دمشق دے اندر جامع مسجد دے اندر نازل ہون گے. نماز دا وقت ہوئے گا. لوگ آکھن گے حضرت جی اے عیسیٰ جی آؤ نا امامت کرواؤ, نماز دا وقت ہو گیا ہے. حضرت عیسیٰ فرمان گے او نانا علی امام منکم, امام تواڈے وچوں ہوئے گا, امام امت محمدیہ وچوں ہوئے گا. میں نبی بن کے نہیں آیا, محمد دا امتی بن کے آیا ہوں. حضرت عیسیٰ علیہ السلام کدے بنائے نبی نے؟ کچھ ہی بولو. آن گے اپنی نبوت دا دعویٰ کرن گے, اپنی نبوت وال بلان گے, اپنی رسالت وال بلان گے, اپنی کتاب انجیل وال بلان گے, اپنی شریعت وال بلان گے؟ نہیں بلان گے, بلکہ دعوت دیں گے, رب دے قرآن دی دیں گے, بلان گے شریعت محمدیہ وال بلان گے, ایمان قبول کروان گے, میرے نبی دا کلمہ پڑھوا کے اشہد ان محمد رسول اللہ والا کلمہ پڑھوا کے ایمان قبول کروان گے. عیسائیت نو ختم کر دیں گے, یہودیت نو مٹا دیں گے. پوری دنیا تے عیسیٰ علیہ السلام دے آن تو بعد اگر کوئی مذہب ہوئے گا, مذہب اسلام ہوئے گا, اگر کوئی شریعت ہوئے گی, شریعت محمدیہ ہوئے گی, اگر کوئی کتاب ہوئے گی, رب دا قرآن ہوئے گا. نعرہ تکبیر, محمد مصطفیٰ, محمد صحابہ, محمد اہل بیت, نعرہ تکبیر. رب دا بنایا نبی بھی میرے پیغمبر تو بعد اگر آئے تے نبوت دا دعویٰ کر سکدا, رسالت دا دعویٰ بولو کر سکدا, اپنی شریعت وال بلا سکدا, اپنی کتاب وال نہیں جے بلا سکدا. کیوں؟ کیونکہ وعدہ کیتا نے نا, لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ, عالم ارواج وعدہ کر کے آئے نے, اس وعدے نو نبھایا جا رہا ہے. لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قال فاشهدوا وانا معكم من الشاهدين. اچھا اسی اللہ دے بنائے نبی نو بھی اگر وہ قیامت تو پہنا آ جائے تے نبی تے رسول دی حیثیت نال من دے نہیں, تے دسو اس انگریز دے بنائے نو نبی منیں گے؟ بولو نہیں مننا گے. اور جیڑا انگریز دا بنایا ہے, انگریز دا تنخواہ دار ہے, انگریز دا وظیفہ خار ہے, اور جیڑا انگریز کولوں لے لے کے پیسے اور جناب اے انگریز دی دولت اتے پلن والا, اسی اینو انسان منن نو تیار نہیں, نبی تے رسول تے دور دی گل ہے. اے انسان بھی کہلوان دا حقدار نہیں جے. اے گل کہ انسان بھی کہلوان دا حقدار نہیں, اگر آکھو تے میں اے دی بھی قرآن چو دلیل دے دیاں. میں تے تسی ہو سکتا ہے کئیاں نو تھوڑا جا اندروں کوئی کچھ نہ کچھ خود ہوندی رہندی ہے, وہ آکھیں گے اللہ جی ویکھو جی چلو نبی نہیں ماندے تے انسان تے کم از کم مننا چاہیے. ایڈا بھی کی ہویا انہوں انسان تو ہی گرا. کئی انسانیت دی کئیاں نو پان بڑی چڑھی ہوندی ہے نا, انسانیت. اور رب نے قرآن میں پتہ کیا کیا فرمایا, اللہ نے بے ایمانہ کافران دی گل کیتی ہے, فرمایا لہم قلوب لا یفقہون بہا ولہم اعین لا یبصرون بہا ولہم آذان لا یسمعون بہا اولئک کالانعام بل ہم اضل اولئک ہم الغافلون. ایدہ ترجمہ سنو, اللہ فرماندے نے انہاں دے دل ہے نے پر حق گل دی سمجھ انہاں نو کوئی نہیں آندی, انہاں دیاں اکھاں ہے نے حق دی راہ ویکھ نہیں سکدے, انہاں دے کان ہے نے پر انہاں نو حق والی گل سنائی نہیں دیندی. ویکھو ہاں قادیانیاں نو سنا کے سمجھ آندی انہاں نو,
جنیاں مرضی تسی ٹھیکریاں بھن لڑو، ایتاں تے ایتاں سنائی آؤ، انہاں نوں کو سمجھ آؤندی ہے؟ اللہ کسے نوں ہدایت دے دے کوئی بڑی بات ہے، وگرنہ یہ نہیں جے انہاں نوں سمجھ آؤندی تے جے جنہ اوتے جاندے جاؤ، جنہ اے مرزے دے تنخواہ خور جڑے نے، اے جننے چوکھے پکے نے، اونا ہی جناب انہاں دیاں متاں ماریاں گئیاں نے۔ اللہ فرماندے نے اے جڑے بے ایمان کافر نے، انہاں دے دل حق دی گل نو سمجھن لئی تیار نہیں، انہاں دیاں اکھاں حق دی راہ ویکھن نو تیار نہیں، انہاں دے کان حق دی گل سنن نو تیار نہیں۔ اللہ پھر ایک کون نے فرمایا اولائک کل انعام، اوے اے تے ڈنگراں دی طرح نے، بل ہم اضل، ڈنگر بھی اپنے مالک نو پہچان دے نے، اے بدبخت ڈنگراں تو بھی بدتر نے، اے ڈنگراں تو بھی گج کے بولو ہاں، اے ڈنگراں تو بھی۔ ہن دسو پھر مرزا غلام احمد قادیانی نو انسان کیڑے پاسیوں منی ہے؟ رب آندا ہے ڈنگراں تو بھی بدتر ہے، کتیاں خنزیراں تو بھی بدتر ہے۔ وہ ایدے نالو کتے تے خنزیر چنگے نے جڑے کم از کم اپنے مالک نو پہچان دیتے ہیں۔ اولئک کل انعام بل ہم اضل، اولئک هم الغافلون۔ آؤ میں تانوں عقیدہ ختم نبوت قرآن وچوں سمجھاواں۔ میرے پیغمبر علیہ السلام تو پہلا کم و بیش کوئی جناب 1.5 لاکھ نبی آئے نے، تے میرے پیغمبر 1.25 لاکھ نبی کوئی کم و بیش آئے نے، تے میرے پیغمبر علیہ السلام تو پہلے رب نے کئیاں نبیاں نو خطاب فرمایا جنہ دا قرآن ذکر آیا ہے۔ کی رب نے آکھیا فرمایا وَإِلَىٰ، توجہ ہے جے نا، بڑی توجہ فرمایا جے، وَإِلَىٰ عَادٍ أَخَاهُمْ هُودًا، اساں قوم عاد وال انہاں دے پرا ہود نو نبی بنا کے بھیجیا۔ اگے چلو وَإِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا، اساں قوم سمود وال انہاں دے پرا صالح نو نبی بنا کے بھیجیا۔ اگے فرمایا وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا، قوم مدین وال انہاں دے پرا شعیب علیہ السلام نو نبی بنا کے بھیجیا۔ کدھر میرا اللہ فرماندے نے وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ، اساں نوح علیہ السلام نو او دی قوم وال نبی بنا کے بھیجیا۔ اے جدوں اللہ قوم عاد دی گل حضرت ہود دی گل کردے فرمایا قوم عاد وال نبی بنا کے بھیجیا، حضرت صالح دی گل کردے فرمایا قوم سمود وال نبی بنا کے بھیجیا، حضرت شعیب علیہ السلام دی رب گل کردا ہے فرمایا قوم مدین وال نبی بنا کے بھیجیا، حضرت نوح علیہ السلام دی رب گل کردا ہے فرمایا اساں نوح نو او دی قوم وال نبی بنا کے بھیجیا۔ اللہ ھذل قیاس، رب نے جنے نبی بھیجے نے انہاں دیاں قوماں وال بھیجے نے، فرمایا ہر نبی نو اساں او دی قوم وال نبی بنا کے بھیجیا، تے اونی دیر واسطے بنایا جدوں تک اگلا نبی آ نہیں جاندا، اگلا نبی آ گیا پچھلے دا معاملہ ختم ہو گیا، اگو دوجا نبی ہے، او دو با تیجا نبی ہے، پھر چوتھا نبی ہے۔ ہر نبی دی نبوت او دا علاقہ بھی محدود ہے، او دا وقت بھی محدود ہے، پر جدو آمنہ دے لال دیواری آئی تے میرا رب فرماندا ہے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، فرمایا سونیا کہہ دیو یا ایھا الناس، اے ساری کائنات دیو لوگو۔ لفظ الناس رب نے بولے ہے، مشرق دے نہیں صرف، مغرب دے صرف نہیں، شمال دے صرف نہیں، جنوب دے صرف نہیں، یا ایھا الناس، ساری کائنات دیو لوگو، انی رسول اللہ الیکم جمیعا، میں تواڈے سارے عمل اللہ دا رسول بن کے آیا ہوں۔ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، تاجدار ختم نبوت، بندوانہ جواب دو، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، علماء حق اہل
دوجے مقام تے بھی آکھیے جیڑی میں شروع چ پڑھیا سی تواڈے سامنے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اساں توانوں ایک پنڈ وال نبی بنا کے نہیں بھیجیا، ایک شہر وال نبی بنا کے نہیں بھیجیا، ایک صوبے وال نبی بنا کے نہیں بھیجیا، ایک ضلع وال نبی بنا کے نہیں بھیجیا، ایک ڈویژن وال نبی بنا کے نہیں بھیجیا، ایک ملک وال نبی بنا کے نہیں بھیجیا۔ اساں توانوں جناب ساری کائنات دے لوگاں واسطے نبی بنایا اور قیامت تک واسطے نبی بنایا، کیونکہ قیامت والے دن بھی اگر نبوت دے چرچے ہون گے تے آمنہ دے لال محمد الرسول اللہ دی نبوت دے ہون گے صلی اللہ علیہ وسلم۔ رب اپنے نبی دی ختم نبوت دیاں دلیلاں دے رہے ہیں۔ قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، فرمایا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا۔ دیکھ کدھر میرا رب فرماندا وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ سونے آساں تو انو سارے عالم واسطے رحمت بنا کے بھیجے ہیں، سارے جہان واسطے رحمت بنا دیتا ہے۔ اللہ عقیدہ ختم نبوت بیان پیا کرتا ہے تے جے عقیدہ ختم نبوت تو بغیر بھی بندہ مسلمان ہی ہوئے تے اللہ نو اینی آیتاں اتارن دی کی ضرورت سی عقیدہ ختم نبوت تے۔ کو گل سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟ آج کل دی یونیورسٹیاں تے کالجاں چاہیے سبق پڑھائے جائیں، نہیں، انسانیت سب سے بڑا مذہب ہے، انسانیت کا خیال کرنا چاہیے، انسانیت سب سے بڑا مذہب ہے۔ کسی کو یہ نہ کہو، کسی کو وہ نہ کہو، اور جنوں رب مرتد کہے اسی انہوں مرتد کہندے رہاں گے، جنوں رب کافر آکھے اسی انہوں کافر کہندے رہاں گے۔ جیڑا میرے نبی دی ختم نبوت پر شک بھی کرے گا اللہ ذوالجلال دی قسم کافر ہے، مرتد کافر ہے۔ نعرہ تکبیر، محمد مصطفیٰ، محمد صحابہ، قادیانیوں پہ لعنت، قادیانیوں پہ لعنت، قادیانیوں پہ لعنت، نعرہ تکبیر۔ اچھا جیڑے سانو انسانیت دا سبق پڑھاندے نے نا، انہاں دا اپنا طریقہ کار پتہ جے کی ہے؟ یہودیاں نو کہو ہاں کہ مذہب یہودیت نو چھڑ کے صرف انسانیت تے گل کرن، کیوں جی شیخ کرن نو تیار نے؟ اس وقت انسانیت دا سب تو زیادہ نقصان کون کر رہے نے؟ بولو، اوے غزہ دے اندر معصوم بچیاں نو قتل کون کر رہے نے؟ یہودی۔ اے انسانیت دے مطابق ہے؟ چلو جیڑے انہاں دے خلاف اسلحہ اٹھاندے نے انہاں دی تے گل سمجھ آئی کیوں اسلحہ اٹھاندے نے، اور جیڑا چند مہینیاں دا بچہ ہے او دا کی قصور ہے؟ اس وقت سب تو زیادہ انسانیت نو پامال کر رہے تے یہودی کر رہے ہیں، تے تینوں سبق دیندا انسانیت دا تے تو ایڈا چڈو ہے او دے پیچھے لا کے۔ انسانیت مذہب سب سے بڑا ہے، انسانیت مذہب سب سے بڑا ہے۔ یہودیاں نو کہو ہاں کہ انسانیت چلن یہودیت نو چھڑ دین، تیار چھڑن گے؟ اور عیسائیاں نو پوچھ کے ویکھ لو، انہاں نو کہو عیسائیت چھڑ دیو صرف انسانیت پہ چلو، چلن گے؟ اور سکھاں نو پوچھ لو کہ صرف انسانیت پہ چلو سکھیزم چھوڑ دو، چلن گے؟ نہیں۔ اور ہندوؤں نو پوچھ لو ہندوئزم چھوڑ دو صرف انسانیت پہ چلو، چلن گے؟ نہیں۔ ہندوئزم تے متعصب پکا ہے، سکھیزم تے پکا ہے، بدھ مت والا بدھ متیزم تے پکا ہے، اور عیسائیت تے پکا ہے، یہودیت تے پکا ہے،
تے تینوں پٹی پڑھائی آندے نے انسانیت پہ چلو، انسانیت پہ چلو، یعنی تینوں آندے نے تو اسلام نو چھڑ دے، تو انسانیت تے آ جا۔ وہ اپنا مذہب چھڈن واسطے تیار تے تینوں چھڈائی آندے نے، تینوں انسانیت دا کلمہ پڑھائی آندے نے۔ وہ انسانیت بھی وہی ہے جس میں اللہ اور اس کے رسول کی فرما برداری ہوگی، جس میں اللہ اور اس کے رسول کی فرما برداری نہیں، اس انسانیت کو کوئی انسانیت ماننے کے لیے بھی تیار نہیں ہے۔ سنو میرے نبی دا عقیدہ ختم نبوت کی فرمایا میرے رب نے، قرآن سنو، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، اور میرے نبی نے ان آیتاں دی تشریح کیتی ہے نا، آپ فرماندے نے مینوں 6 چیزاں ایسیاں دتیاں گئیاں جیڑیاں میرے تو پہلے کسے نبی تے کسے رسول نو نہیں دتیاں گئیاں، 6 چیزاں مینوں ایسیاں دتیاں گئیاں جیڑیاں میرے تو پہلے کسے نبی تے رسول نو نہیں جے ملیاں۔ سونیا او 6 چیزاں کیڑیاں نے، انہاں چوں ایک چیز جیدہ بلکہ 2 چیزاں جیدہ میں تواڈے سامنے تذکرہ کرنا چاہنا۔ فرمایا لوگو ایک چیز ہے وے انا خاتم النبیین ختم بی النبیون، میرے وجہ میرے نال رب نے نبوت دا دروازہ بند کر دیتا ہے، مینوں ختم نبوت دا تاج رب نے پہنا دیتا ہے، مینوں اللہ نے خاتم النبیین بنا دیتا ہے، تے ہر نبی نو اللہ نے اودیاں قوماں وال بھیجیا ہے، پر مینوں اللہ نے کافت للناس ساری کائنات وال نبی بنا کے بھیجیا ہے۔ آپ فرماندے نے مینوں رب نے ساری کائنات دے لوکاں وال نبی بنا کے بھیجیا ہے، گوریاں وال میں نبی بن کے آیا، کالیاں وال میں نبی بن کے آیا، عربیاں وال میں نبی بن کے آیا، اجمیاں وال میں نبی بن کے آیا، مشرق والیاں وال میں نبی بن کے آیا، مغرب والیاں وال میں نبی بن کے آیا، شمال والیاں وال میں نبی بن کے آیا، جنوب والیاں وال میں نبی بن کے آیا، اور قیامت تک میں نبی بن کے آیا، انا خاتم النبیین، میں آخری نبی بن کے آیا، لا نبی بعدی، میرے بعد کوئی نبی نہیں آئے گا۔ حضرات آؤ اگے چلیے، میرا رب کیویں اپنے نبی دی ختم نبوت دا اعلان کردا ہے، جیڑی آج سب تو معروف ہے، میں وہ سناواں تے بات مکاواں۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے اپنے نبی نو 3 پتر عطا فرمائے نے، تے تینیں اللہ نے بچپنے چی واپس لے لینے، تے میرے پیغمبر علیہ السلام دا ایک صحابی ہے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ، اللہ دے نبی فرماندے نے زید نو میں اپنا منہ بولا بیٹا بنا لینا وا، میرے پیغمبر نے حضرت زید نو اپنا منہ بولا بیٹا بنا لیا، جی میں تسی بھی بنائی پھرتے ہو نا، جنہ دی اولاد نہیں ہوندی وہ اپنا منہ بولا بیٹا جناب کسے نہ کسے نو، کوئی پتیجیاں نو بنا لیندا ہے، کوئی پنیویں چو لے لیندا ہے، کوئی جناب ہورو سجیو کھبیو، کوئی یہ دی سینٹر تو جا کے لے آندا ہے، اے جی میں انو اپنا جناب منہ بولا بیٹا بنا لیا ہے۔ میرے پیغمبر بھی فرماندے نے زید میرا منہ بولا بیٹا ہے، تے صحابہ نے جدوں اعلان سنیا انہاں زید بن حارثہ کہن دی بجائے زید بن محمد کہنا شروع کر دیتا، محمد علیہ السلام دا بیٹا زید۔ میرے رب نے آسمان تو قرآن اتار دیتا، ادعوہم لیابائہم ہوا اقسط عند اللہ فإن لم تعلموا آباءہم فإخوانکم فی الدین۔ اے دنیا جہان دیو لوگو جیڑے بچے لے کے پال دیو، انہاں بچیاں نو انہاں دے باپاں دے نام تو ہی پکاریا کرو، اپنی ولدیت تسی انہاں نو نہیں دے سکدے، انہاں دی ولدیت دے کھاتے دے اندر تسی اپنا نام نہیں لکھ سکدے، انہاں دے باپ وہی نے جیڑے حقیقت دے اندر باپ نے، انہاں نو انہاں دے باپاں دے نام تو ہی پکاریا کرو۔ اگر تانوں انہاں دے باپاں دے ناماں دا نہیں پتا، پھر تواڈے او دوست ہو سکدے نے، تواڈے بھائی تے ہو سکدے نے، پر تواڈے بیٹے نہیں جے ہو سکدے، تسی انہاں دے باپ نہیں جے ہو سکدے۔ تے میرے رب نے یہ مسئلہ بھی واضح فرما دیتا، تے نال ہی اپنے نبی دی حیثیت نو بھی بیان فرما دیتا، فرمایا دنیا جہان دیو لوگو او میرے نبی وال حضرت زید نو منسوب کرن والیو، زید بن محمد کہن والیو سن لو، ما کان محمد
محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ فرمایا سن لو میرے محمد صلی اللہ علیہ وسلم تواڈے وچوں کسے مرد دے بھی حقیقی باپ نہیں جے، میرے پیغمبر کسے مرد دے بھی حقیقی باپ نہیں جے۔ اللہ پھر کی نے فرمایا ولیکن رسول اللہ، اے محمد تے اللہ دے رسول نے تواڈے چوں کسے مرد دے باپ نہیں جے، اے تے اللہ دے رسول نے۔ گل تے اینی کو بھی سمجھ آ رہی سی، رب دسنا چاہندا ہے زید میرے نبی دا حقیقی بیٹا نہیں جے، زید نو میرے نبی وال منسوب نہ کرو، زید بن محمد نہ آکھیا کرو، میرا نبی کسے مرد دا بھی حقیقی باپ نہیں جے، آپ تے اللہ دے رسول بن کے آئے نے۔ گل تے انی کو بھی سمجھ آ رہی سی، پر میرے رب نے ایتھے گل مکائی نہیں، بلکہ اگے کی فرمایا وخاتم النبیین، اور دنیا جہان دیو لوگو میرے محمد اللہ دے رسول نے اور خاتم النبیین نے، آخری نبی نے۔ اللہ تو رسول اللہ تے گل کیوں نہیں مکائی، تو خاتم النبیین دا نا لفظ کیوں لگایا ہے؟ فرمایا میں دسنا ہے چاہنا او میرے نبی دا کلمہ پڑھنے والو، جب تک تسی میرے نبی نو رسول اللہ منن دے نال نال خاتم النبیین نہیں منو گے، میں تہاڈا عقیدہ رسالت بھی قبول کرنے واسطے نہیں جے تیار۔ میں تہاڈا عقیدہ رسالت بھی تاں ہی مناں گا جے تسی میرے نبی نو رسول بھی منو گے تے آخری رسول منو گے۔ بولو کی منو گے؟ سارے بولو خاتم النبیین منو گے، خاتم الرسل منو گے، پھر میں توانو مسلمان مننا گا، پھر میں توانو جناب مومن مننا گا۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ تے میرے پیغمبر فرما گئے نا، آپ فرما دینے لوگو میرے کو جنام نے انا محمد وَأَنَا أَحْمَدُ وَأَنَا الْمَاهِي وَأَنَا الْحَاشِرُ وَأَنَا الْعَاقِبُ۔ اے لوگو سن لو میرے کچھ نام جے، میں محمد بن کے آیا، درود پڑھ لو۔ ایڈے تسی ماشاءاللہ اللہ دے ولیو درود بھی نہیں ہو پڑھ دے۔ میں محمد بن کے آیا صلی اللہ علیہ وسلم، میں احمد بن کے آیا صلی اللہ، میرے نبی دے ہر نام تے درود پڑھنے۔ میں احمد بن کے آیا صلی اللہ علیہ وسلم، میں ماہی بن کے آیا صلی اللہ علیہ وسلم۔ کی معنی ماہی دا؟ میرے ذریعے رب نے کفر مٹا دیتا ہے تے اسلام چڑھا دیتا ہے، اسلام چڑھا دیتا ہے تے کفر مٹا دیتا ہے۔ میں ماہی بن کے آیا صلی اللہ علیہ وسلم، انا الحاشر، میں حاشر بن کے آیا۔ کی معنی؟ قیامت دا دن ہوئے گا، ساری کائنات میرے چنڈے تلے کٹھی ہوئے گی، حمد دا چنڈا میرے ہاتھ وچ ہوئے گا، سارے میرے پیچھے کٹھے کیتے جان گے۔ میں حاشر بن کے آیا صلی اللہ علیہ وسلم، انا العاقب، اور لوگوں میں عاقب بن کے آیا۔ سونیا کی مطلب؟ فرمایا الذی لیس بعدہ نبی، میں او عاقب بن کے آیا جدے تو بعد کوئی نبی آنا ہی نہیں، جدے تو بعد کوئی نبی آنا ہی نہیں، جدے تو بعد کوئی رسول آنا ہی نہیں۔ انا خاتم النبیین لا نبی بعدی۔ دے ساڑھے بابا جی ترجمہ کر گئے نے، فرماندے نے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا صلی اللہ علیہ وسلم، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہان دی رحمت کہا
کوئی نہیں سکدا. فرماندے نے او جتھے رات معراج سرکار پہنچی 7 فلکاں نوں چیر جا پار پہنچی. اور مقام اس تے نبیاں چوں جا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا. اور ماندے نے شہادت دی انگلی میرے پیر وانگوں. میرا پیر کون ہے؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم. تہاڈا بھی ہوئی ہے اوئے ہوئی جے پکی گل ہے. جنہ جنہ دا پیر محمد ہے ہاتھ کھڑے کرو حوالہ. ماشاءاللہ. ہن تھلے کر لو. ہن ایک مسئلہ سمجھ لو. اگلا پیر ادو پھڑی دا جدو پچھلے دی بیعت تروڑی دی ہے. کیوں جی؟ اگلا پیر ادو پھڑی دا جدو پچھلے دی بیعت تروڑی دی ہے. انجی گل ہے نا. ہن جنہ جنہ نے میرے نبی تو بعد ہور پیر پھڑنے نے پہلا میرے نبی دی بیعت تروڑو گے نا. تروڑو گے تے پھر اگلا پیر کیویں پھڑو گے؟ پھر آکھو سانو ایک کوئی پیر کافی ہے جیدہ نام ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. ان کو کہہ سکتا ہے کہ وہابی بے پیرے نے؟ اوہ ساڈا او پیر ہے جیڑا سارے پیران دا پیر ہے, جیڑا ساری کائنات دا پیر ہے. اساں اوتھے جا اللہ دی رحمت نال ہاتھ پایا جیدے تو اتے پیر ہے ہی کوئی نہیں. شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے ول آسماں تیر وانگوں. کمر ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکدا, اور چن ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا. اور ماندے نے پھرن پیر جگتے اور جویں برساتی ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں, پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا. میرے نبی نے روڑاں نو کلمہ پڑھایا. کوئی ہے پیر جیڑا روڑاں نو کلمہ پڑھا کے بکھا دے؟ اور پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. فرماندے نے او ختم نبوت دا سالار آیا کون؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم. اور ختم نبوت دا سالار آیا, نبوت دے بوئے نو ہے مار آیا. اور ختم نبوت دا سالار آیا, نبوت دے بوئے نو ہے مار آیا. ہن نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا. جنہ دا ایمان ہے سارے بولو ہن نواں نبی جگ تے. جنہ دا ایمان ہے گج کے بولو ہن نواں نبی جگ تے. ایک کیمرے جو تہاڈی آواز ریکارڈ ہونی چاہیے تاکہ پتہ لگے تسی سارے ختم نبوت دے پروانے ہو. ہن نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا. ہن نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا. محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. جہان دی رحمت کہا کوئی نہیں سکدا. وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون. اللہ مینو تو آنو عقیدہ ختم نبوت صحیح معنی سمجھ کے او دیتے اللہ سانو صحیح طرح چلن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین الحمدللہ.